السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ عزیزانِ من، وڈیاں دے وی غریب دی آہ نہ لوو، دوغلے بندے دی صلاح نہ لوو۔ کساناں نے کڈا اوکھیاں ہو تے کھاداں لئیاں، بجلی دے بل، سوئی گیس دے بل، نہ چاہندے ہویاں پھڑ دھڑ کر کے بندے قرضے چ آ کے لائناں چ اوکھے ہو کے لگ کے تے بجلی دے بل دیندا اے۔ ایویں ای لائناں چ لگ کے تے اوکھے ہو کے بندیاں نے ووٹ دتے۔ نوجوان منڈیاں نے دو دن روٹیاں نہیں کھادیاں، ساڈا ووٹ چوری ہو گیا۔ لے غریب غربے نے تاں اعتبار کیتا تے انہاں نے تاں ملک دا حق ادا کر دتا۔ سیانے آہندے بھئی پنج ست مجھاں کھڑیاں ہوون نا، تے اوہدے وچوں کیہڑی کوئی قد شان والی ہووے، ددھ چنگا دیندی ہووے، چونہہ پاسوں پوری ہووے، سیانا اوہدی کنڈ تے ہتھ رکھدا اے بھئی ایہہ مینھ نسلی اے۔ ڈنگر چوں بندہ پچھان لیندا اے، تے کی گل اے، بندے دی پچھان نہیں ہوندی؟ کھاندیاں تکر نہیں گزارا کیتا، کنا پٹرول ڈیزل مہنگا ہویا۔ سیانے آہندے بھئی جیندا کھاویے اوہندے گیت گاویے۔ بوہے بوہے ڈھول وگے نیں، راتی کدے ہور دے، دنے کدے ہور دے۔ لے ہن لبھدے پھراں گے بھئی آزاد کی تے پکا پیڈا کی، ہن آزادیاں لبھدے پھراں گے۔ ایتھے میاں اوہ گل ہوئی پئی اے بھئی کسے ڈھاری تے راتی چور لک پئے۔ انہاں ڈنگر چھڈ لیا، ٹر پئے۔ اوتھے اک کتی وی آئی، اوہ کتی بھونکدی بھونکدی انہاں دے پچھے لگ گئی۔ واہر اٹھی، انہاں سوٹا لکڑ لیا۔ کوئی ڈیوا بتی دا دور سی، ہن والا تاں وقت ای نہیں اے بھئی ہن اسلحہ تے آ بجلیاں، ہن وی بجلی نہ ای ہوندی تے چنگا اے جیہڑی کار ہوئی پئی اے۔ اوہ جدے جدے کتی بھونکدی گئی، اوہ واہر مگر لگی گئی۔ یکادم کتی بھونکنوں بند ہو گئی۔ اوہ گئے نا تے کتی اگاں روٹی کھاوے پئی۔ اوہ وچ اک سیانا بندہ، اس آکھیا، "آ جاؤ، ہٹ چلیے۔" اوہ آہندے بھئی کی ہویا؟ آکھے، بھا کتی تے چوراں نال رل گئی۔